محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ آپ مرکزی جمعیت اہل حدیث کے مرکزی رہنما حضرت مولانا عبدالغفور راشد صاحب حافظہ اللہ تعالی، جو آپ کے سامنے تاریخ اہل حدیث کے حوالہ سے اور فتنہ قادیانیت کے حوالہ سے گفتگو کر رہے تھے، اب میں خطابات کا سلسلہ جاری رکھتے ہوئے اپنی جماعت کے عظیم مبلغ محترم جناب حضرت مولانا سلیمان عابد سلیمان صاحب حافظہ اللہ تعالی ان کو دعوت دیتا ہوں وہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ تشریف لاتے ہیں محترم جناب حضرت مولانا عابد سلیمان صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا خاتم النبیین لا نبی بعدی۔ حمد و ثناء اور درود و سلام تو بعد، اہل حدیث کانفرنس سے سیالکوٹ دی مرکزی جامع مسجد اہل حدیث پل ایک والی دے زیر اہتمام، اللہ اس کانفرنس نو قبول فرما کے انتظامیہ، معاونین، موافقین، رفقاء، احباب، خطیب، امام، سامعین، خطبہ، علماء، اللہ سارے واسطے، انتظامیہ واسطے ذریعہ نجات بنائے۔ اچھی آمین کہو۔ اہل حدیث انہاں لوگاں نو کیا جاندہ ہے جڑے اللہ دا قرآن منن، او دے مطابق زندگی گزارن اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں احادیث طیبات و مقدسات نو منن اور انہاں دے مطابق زندگی بسر کرن۔ اہل حدیث دا ایک عقیدہ ہے اور ایک مسائل نے۔ عقائد و اہل حدیث، مسائل اہل حدیث اللہ دے فضل نال کتاب و سنت دے مطابق نے، کسے قسم دی شک شبے دی گنجائش باقی نہیں۔ اہل الحدیث او مسلک ہے جدے اتے اللہ دی بھی گواہی ہے، فرشتیاں دی بھی گواہی ہے، اہل علم لوگاں دی بھی گواہی ہے۔ شاہد اللہ انہو لا الہ الا ہو والملائکہ وَأُولُو الْعِلْمِ قَائِمًا بِالْقِسْطِ لا الہ الا هو العزیز الحکیم۔ اہل حدیث دے عقائد و نظریات کی نے، فَاعْلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ
وَاسْتَغْفِرْ لِذَنْبِكَ۔ اہل حدیث دے عقائد و نظریات نے اللہ اپنی ذات وچ، صفات وچ، اسماء وچ ہر اعتبار نال اکلا وحدہ لا شریک ہے، او دا کوئی دوسرا شریک نہیں۔ اہل حدیث دا عقیدہ ہے اللہ اکلا ہی مشکل کشا ہے، اللہ اکلا ہی حاجت روا ہے، اللہ اکلا ہی داتا ہے، اللہ اکلا ہی غوث ہے، اللہ اکلا ہی بگڑیاں بنان والا اور ڈبیاں تارن والا ہے، اللہ اکلا ہی جدوں چاہے جنوں چاہے جویں چاہے چلا سکتا ہے، پوچھ سکتا ہے، ہلا سکتا ہے۔ ساری کائنات اس اللہ دی محتاج اور پابند ہے۔ او اللہ الصمد بے پرواہ بے نیاز، کسے دا پابند نہیں۔ اہل حدیث دا عقیدہ ہے جناب محمد الرسول اللہ، سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم، خاتم النبیین خاتم المرسلین نے پہلے انبیاء علیہ السلام تشریف لے آئے، انہاں دی نبوت زمانی اور مکانی قائد نال سی، لیکن سونے واسطے نہ زمانے دی قید نہ جگہ دی قید، آپ دی نبوت آپ دی رسالت پوری کائنات واسطے اور قیامت واسطے۔ جڑا اے دے وچ کوئی گل کرے، کسے قسم دا کوئی معاملہ خراب کرن دی کوشش کرے، او دی آخرت خراب ہو سکتی ہے، برباد ہو سکتی ہے۔ اور پھر حیرانگی والی بات ہے کہ او لوگ کدی لاہور اندر، کدی سیالکوٹ اندر، کدی فیصل آباد اندر، کدی اسلام آباد اندر جناب ترنے دی شکل، ریلیاں دی شکل، جلوساں دی شکل اور نعریاں دی شکل اور پھر میڈیا والیاں نو گالیاں تک، او لوگ جنہاں کدی دعوت دیتی تے بریلی شہر دی دعوت دیتی، کدی دعوت دیتی فقہ دی دعوت دیتی، کدی دعوت دیتی امام احمد رضا خان صاحب دی دعوت دیتی، کدی دعوت دیتی امام ابو حنیفہ جی دی دعوت دیتی، جنہ لوگاں کدی دعوت دیتی اشعری اور ماتریدی دعوت دیتی، او لوگ ہن ختم نبوت دا جو دعویٰ کرن مفتی کفایت اللہ شاکر صاحب تے قیامت دی نشانی نہیں تے ہور کی ہے۔ اہل حدیثو اللہ دے فضل نال تانو اہل حدیث ہونا مبارک کہو الحمدللہ، اچھی کہو اچھی، بڑیاں بڑیاں ماشاءاللہ مدلل تقریرہ ہوئیاں نے، لیکن تساں جاگندہ ثبوت صحیح طرح نہیں دیتا، نہ تساں کو نعرہ ہی مارے ہے، حالانکہ جنی گفتگو ہو چکی ہے اور جدے وچ کیا گیا ہے کہ پروفیسر سینیٹر علامہ ساجد میر صاحب امیر ملت اسلامیہ، اللہ انہاں نو صحت تندرستی نال زندگی برکت والی عطا فرمائے، انہاں ورگا انسان کسے جماعت کول کوئی نہیں، چاہے وہ کوئی بھی فرقہ مسلک یا کسے دی بھی جماعت ہے، عظیم انسان نے، اور تساں پھر بھی میرے میر دا نعرہ نہیں ماریا، اچھی اچھی ایویں نہیں، ٹلا نعرہ نہیں، ٹلا نہیں، استاد جی مناظر اسلام حافظ عبداللہ شیخو پوری رحمہ اللہ والا نعرہ مارو، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، مرکزی جمعیت اہل حدیث، تیرا امیر میرا امیر، اوہ لگے مارو ہے لگے، تیرا امیر میرا امیر۔ حافظ صاحب فرمایا کرتے سن، مار مار نعرہ میرے امیر دا، پاویں اج روٹی بھی نہ کھوائیں۔
بولے اگ دے جلسے تے ہون والے ہو میر صاحب دا نعرہ کیوں مارے آئے کہ میر صاحب نے اللہ پاک دے فضل نال ساری قوم نو بیدار کرن دا عزم کیتا ہے ختم نبوت دے حوالے نال اللہ پاک دا قرآن ہاتھ وچ لے کے اور نبی علیہ السلام دی حدیث پاک ہاتھ وچ لے کے اللہ پاک نے فرمایا ما کان محمد کیا دے اچھی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں سن لو دھیان نال میں اپنے پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو خاتم النبیین بنا کے بھیجے آئے خاتم المرسلین بنا کے بھیجے آئے بلکہ بھیجن تو پہلو عالم ارواح وچ میں وعدہ لے آئے دو وعدے لینے ایک وعدہ اپنی توحید دا دوجے سونے دی عظمت دا سونے دی ختم نبوت دا پہلا وعدہ کیے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قالوا بلا شہدنا ان تقولوا یوم القیامہ انا کننا عن ھذا غافلین پہلا وعدہ اپنی توحید دا لیا کائنات دے لوگو دسو زمین تے جا کے اور دنیا تے جا کے غیران دے نعرے مارو گے غیران دے میلے لاؤ گے ذرا دسو دے صحیح غیران دے نام تے ذبح کرو گے غیران دے نام دیاں نظران نیازان دو گے یا اللہ نہیں دسو تاڑا رب کون ہے الستو بربکم کہہ دو اچھی کہہ دو اللہ ملک فیصل صاحب دے والدین نو جنت چالا مقام دے اللہ ملک اورنگزیب صاحب اور اے روفہ کائنہ دے رانا عمر صاحب اور خطیب جناب قاری افتخار صاحب اللہ انہ دیاں محنتہ قبول فرمائے اور دعا کرو گے دلوں کرو ٹھڈوں کرو اللہ ملک فیصل نو نیک بیٹا عطا فرما دے جیڑا اس کانفرنس نو اگے رواں دواں رکھے انشاءاللہ اللہ اپنی رحمت نل اپنے فضل نل نوجوانہ تو کم لوے میری یوتھ فورس تو کم لوے آئیے غور کریے اللہ پاک نے کیا ہے وعدہ لے آئے الستو بربکم کیا میں تاڑا رب ہاں کے نہیں بولو تے سارے آکھے قالوا بلا کیوں نہیں تو ساڑا رب اوتھے سارے ہی آکھیا ایتھے آکھے کئی مکر گئے کسی آکھیا فلاں سرکار ہے کسی آکھیا فلاں صاحب نے اسیاں نے میاں سرکاراں دا احترام کرو اولیاء اللہ رحمہم اللہ دا احترام کرو پر عبادت کلے اللہ دی کرو اور ختم نبوت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی منو رب دی توحید وچ کوئی شریک نہیں بنانا اور نبی پاک دی ختم نبوت وچ کسے امام صاحب دا سکہ نہیں چلانا مسلک اہل حدیث ہے عالم الغیب کون ہے بولو فرمایا عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا کدیا کیا کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ زمین اسمان دا غیب کون جال دا بولو
بولو بولو بولو کون جاندا ہے؟ اللہ ہی کلا ہی جاندا ہے، انہوں کلے نو ہی پتا ہے کتھے کیڑی شے لکی چھپی ہے۔ کائنات دے لوگو عقیدہ بنا لو، دنیا تے نہیں رہنا، جانا ہے اور دوبارہ اٹھائے بھی جانا ہے، اور قبر اندر پیڑے لوگانو عذاب ہوندا ہے، نیک لوگانو اللہ پاک والو رحمت نال جنت والو ہوا مل دی ہے۔ عقیدہ اہل حدیث دا اے آ، کائنات دے لوگو اللہ کلہ ہی داتا ہے، کوئی دوسرا داتا نہیں ہے۔ بابا جی عثمان بن علی حجویری انہاں تے خود اپنی کتاب سے لکھے آئے کہ میرے کول کسے ویلے کھان لئی ایک ویلے دا کھانا یا دانا نہیں ہوندا، پتہ نہیں لوگ منو داتا گنج بخش کیوں ہندے نے، حالاں داتا کون ہے؟ یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ عقیدہ اہل حدیث دا ہے ختم نبوت دے بارے کہ پہلے انبیاء علیہم السلام نو اللہ نے روحاں کٹیاں سارے اندیاں کر کے تے دجا وعدہ کی لے آئے وَإِذْ أَخَذَ اللَّهُ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ میرے نبیان دی جماعت میرے نال وعدہ کرو، یا اللہ کا دا وعدہ تساں پھرنا شریعت اپنی چلانا، تساں سارے آنے لامبے ہو جانا، نبوت دا لاگے لباس شہانہ میرے محمد دے تابع ہو جانا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جد تک نہ مینو اور جد تک نہ مینو وعدہ دو گے تد تک نہ میتھوں نبوت لو گے۔ انو آخ دینے شان پیمبر، انو آخ دینے مقام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن توحید دا بھی چورے، توحید دا بھی چورے، عقیدہ ختم نبوت دا بھی چورے، ریلیاں تے ترنیاں تے زورے۔ توحید دا چور آندا گیے کہ جناب داتا بھی رب دے برابر کوئی ہے، غوث بھی رب دے برابر کوئی ہے۔ توحید دے نام تے سیمینار رکھ کے رب دے شریک بناؤں دا پھردہ لوگانو، اور نبی علیہ السلام دی ختم نبوت دے مقابلے تے اماماں تے بزرگاں تے پیران دے نعرے مار کے پھر اسلام آباد جا کے اپنے آپنوں سچا کرن دی کوشش کردا ہے۔ سن ذرا دھیان نال، سچا کون ہے؟ جڑا قرآن و حدیث والا ہی۔ سچا کون ہے؟ جنہوں رب نے سچا کیا ہے۔ سچا کون ہے؟ جنہوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سچا کیا ہے۔ سچا کون ہے؟ جڑا کتاب و سنت دے مطابق زندگی گزار رہا ہے، جدے عقائد و نظریات کتاب و سنت دے مطابق نے، جدا عقیدہ ہے صحابہ سارے پاک نے، اہل بیت بھی سارے پاک نے۔ اللہ پاک نے گرنٹی دیتی ہے الطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون۔ اہل حدیث تے عقائد و نظریات الحمدللہ پاک تے صاف نے، کہہ دو الحمدللہ۔ تے اہل حدیث دے مسائل بھی کتاب و سنت دے مطابق نے۔ اہل حدیث مسئلہ اٹھائے گا رفع الیدین دا تے دلیل پیش کرے گا نبی علیہ السلام دی حدیث دی کہ نبی علیہ السلام نماز شروع کر دے
رکوع جان لگیاں رکوع تو اٹھ کے 2 رکعتاں پڑھ کے تیجی رکعت شروع کرن لگیاں رفع الیدین کر دے. اور اس بات نو حنفی مکتبہ فکر دے امامہ بھی لکھیا ہے. ہدایہ دی شرح لکھ دیا نصب الرایہ اندر امام جمال الدین زیلعی حنفی صاحب نے لکھیا ہے. انہاں بھی لکھیا ہے میرے بزرگ محترم ڈاکٹر عبدالغفور راشد صاحب فرما رہے سن اسی علم نال جنگ لڑنے ہاں اسی علم نال جنگ لڑنے ہاں اسی گال نہیں دیندے. نیا لے حدیث دا شیوہ یہ گال دینا سن ذرا دھیان نال سانو کی لوڑے گالاں دین دی جنہاں کل کتاب و سنت ہے انہاں کتاب و سنت سناونا ہے. میرے بزرگ رئیس المناظرین حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ فرمایا کر دے سن لوگ گالاں کڈن تسی قرآن سناؤ. یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن لوگاں جنیاں گالاں کڈیاں نے یزدانی ہونا قرآن سنائے گا. او سونے ساڑے کل تے قرآن تے حدیث ہے. سن ذرا دھیان نال اہل حدیث اپنے مسائل بھی کتاب و سنت تو ثابت کر دائی اور منن والے غیر بھی منن دین ہے. اندھے نبی علیہ السلام نے رفع یدین ساری زندگی کیتا ہے لکی اللہ عز و جل اتھوں تک کہ آپ اللہ کو پہنچ گئے آخری نماز بھی رفع یدین نال پڑھئیے. اہل حدیث بھی یہی اندھا ہے. میرے بزرگ پڑھیا کر دے من یطیع اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول. نبی علیہ السلام دی اطاعت کرو کامیابی ہی کامیابی ہے انشاءاللہ. اللہ پاک نے کتے بھی یہ نہیں کیا کہ امام ابو حنیفہ صاحب دی اطاعت کرو امام شافعی جی دی اطاعت کرو امام مالک جی دی اطاعت کرو امام احمد بن حنبل جی دی اطاعت کرو بلکہ کی کیا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. اور جویں نبی علیہ السلام نے زندگی گزاری اوہیں اہل حدیث گزار رہے ہیں. آپ نے کیا ہے اللہ پاک نے اخوایا تے آپ نے آکھیا قل ان صلاتی قل ان صلاتی و نسوکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذالک امرت و انا اول المسلمین. آپ نے فرمایا میری نماز بھی اللہ واسطے میری قربانی بھی بولو اللہ واسطے زندگی بھی اللہ واسطے تے موت بھی اللہ واسطے جدا کوئی شریک نہیں. مینوں حکم یہ دیتا گیا ہے میں پہلا مسلمان ہاں مانا کی ہے کہ میں سب تو اعلیٰ درجے دا مسلمان ہاں. جویں نبی پاک دی عظمت اللہ ہے ایویں سونے دا ایمان بھی اہل حدیث دا عقیدہ ہے ایمان وددا بھی ہے تے ایمان گھٹدا بھی ہے تے ساریاں دا ایمان ایک جیسا نہیں. ایمان وچ بھی درجے نے. اہل حدیث دا عقیدہ ہے اللہ ہر ایک دے وچ موجود نہیں بلکہ اللہ دی ذات عرش تے موجود ہے. او دا علم ہر جگہ تے حاضر ناظر ہے. او دی ذات دے بارے کی آکھیا الرحمن الرحمن علی العرش استوى. اہل حدیث دا کوئی بھی مسئلہ کتاب و سنت دے خلاف نہیں. سوال کرنے والا آیا سیدہ امی عائشہ صدیقہ سب کہہ دو اچھی کہہ دو ذرا زور نل کہہ دو رضی اللہ تعالی عنہ گل آندہ دسو موضعوں تے مسا کنے دن کرنا ہے.
अम्मा जी फरमांदियां ने जाओ ये मसला अली पाक कोलों पुछो। अम्मा जी तुहानू नहीं आउंदा है। मैं तां दसना चाहनी हाँ कि अली पाक ने नबी अलैहिस्सलाम नाल बड़े सफर कीते ने। अली रजी अल्लाह अन्हु खुल गए, उन्हें फरमाया कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जेड़ा रहन वाला मुकीम आदमी है एक दिन ते एक रात तक मसा कर सकता है, लेकिन जेड़ा मुसाफिर है 3 दिन तक कर सकता है। अहले हदीस दा अकीदा रुहमा बैनहुम, अहले बैत और सहाबा सारे आपस विच मेहरबान ते एक मिक ने। और अहले हदीस दा अकीदा है लोगो जो मसला सहाबियां दा है ओही मसला वहाबियां दा है, और जो मसला सहाबियां दा बोलो ओही मसला वहाबियां दा है। हिस्सा पै गया उलमा दी कसीर तादाद है। अल्लाह पाक एक कॉन्फ्रेंस कबूल फरमाए। अल्लाह पाक मलकानू मरकजी जमीयत अल हदीस नू मेरे जमाती रोफाका अहबाब मुआविनीन मुआफिकीन और साथी अहबाब तुसी जिथों जिथों चल के आए हो अल्लाह उलमा दी हाजरी तुहाडी तशरीफ आवरी कबूल फरमा के ये 3 दिनां दी कॉन्फ्रेंस नू अल्लाह पाक अपनी रहमत नाल कामयाब करके कामरान करके कबूल फरमा के डैक वाले तो लैके इंतजामिया पुलिस वाले तक अल्लाह सारे वास्ते 2 जहाना विच नजात दा ज़रिया बनाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।